کے لیے علامہ شہید کے بیٹے میدان میں آئے، صدیق کا دفاع کرنے کے لیے دیوبندی اور بریلوی میدان میں آئے، صدیق کا دفاع کرنے کے لیے کراچی کے غیور مسلمان میدان میں آئے، صدیق کا دفاع کرنے کے لیے فیصل آباد کے غیرت مند میدان میں آئے، صدیق کا دفاع کرنے کے لیے اسلام آباد کے حمیت اور غیرت والے میدان میں آئے، صدیق کا دفاع کرنے والے کے لیے سرگودا سیالکوٹ کے لوگ میدان میں آئے، صدیق کا دفاع کرنے کے لیے ملتان کے غیور لوگ میدان میں آئے۔ حضرات گرامی، صدیق کا دفاع کرنے کے لیے جہاں میں جیسے ان علماء جیسے لوگ میدان میں آتے ہیں، جب صدیق خاموش ہیں، صدیق کو جب کوئی علوی گالی نکالتے ہیں، صدیق کو جب کوئی رافضی گالی نکالتا ہے، صدیق کو جب کوئی ملنگ گالی نکالتا ہے، صدیق کو جب کوئی بھنگی گالی نکالتا ہے، صدیق کو جب کوئی دیوس گالی نکالتا ہے، صدیق کو جناب کوئی جب کائنات کا رافضی گالی نکالتا ہے، ہم میدان میں بعد میں آتے ہیں۔ صدیق کا دفاع کرنے کے لیے رب میدان میں پہلے آتا ہے، رب کے فرشتے میدان میں پہلے آتے ہیں۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما۔ انتہائی واجب الاحترام علماء کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، ساڈے واجب الاحترام دوست بھائی حضرت مولانا سمیع اللہ ثاقب صاحب حافظہ اللہ تبارک و تعالی، صدر اہل حدیث یوتھ فورس تحصیل جلال پور پیروالا، انہاں دے والد محترم، انہاں دے بھائی، انہاں دی جماعت، انہاں دی کاوش اور کوشش دے نال آج دا یہ پروگرام خوبصورت پروگرام جاری و ساری ہے۔ دعا فرماؤ کہ پروردگار اس کوشش نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انہاں دی شفقت ہے کہ مینوں جلدی موقع دیتا، کیونکہ اس پروگرام تو فارغ ہو کہ میں فوری سرگودے دا سفر شروع کرنا ہے، جس دی طرف اشارہ میرے بھائی فرما بھی رہے سن، لیکن نال ہی انہاں ایک بہت بڑی بات کیتی ہے کہ یہ ساڑھے واسطے کوئی اعزاز نہیں کہ ہجرت کر گئے، تو یاد رکھی ایسی کوئی ہجرت نہیں،
ہجرت دا مطلب یہ ہے کہ دوبارہ بندہ اس علاقے چ نہ آئے جس چو ہجرت کر جائے. کیا خیال ہے؟ ہاں جی. تے میں تے الحمدللہ اپنے علاقے واسطے، اپنے شہر واسطے، اپنے گاؤں واسطے، اپنے پورے ایریے واسطے تواڈے دل دے نال میرا دل دھڑکدا ہے، اور میں ہر وقت حاضر ہاں جس قسم دی بھی خدمت الحمدللہ میرے علاقے دے دوست احباب میری ذمہ داری لگان گے، میں انشاءاللہ تعالی ہر وقت حاضر. اور انشاءاللہ کوئی ایسا موقع نہیں پیچھے بھی نہیں آیا، آئندہ بھی نہیں آئے گا کہ میرے علاقے نے مینوں یاد کیتا ہوئے اور میں کیا ہوئے کہ نہیں جی میریاں مجبوریاں فلاں فلاں فلاں. نہیں، بلکہ محسن نے بڑی سونی گل کیتی ہے کہ اس نے جب بھی مجھے دل سے پکارا محسن، میں نے تب ہی کہا کہ تمہارا محسن. تو حضرات گرامی، میں چند گزارشات آج دی اس مجلس کے اندر جو کرنا چاہنا، تواڈے چو کسے بندے نو اس مجلس کے اندر پیغام آ جائے کہ جناب فلاں چودھری صاحب، خان صاحب، جام صاحب تانوں وزیر اعظم پاکستان سلام کہہ رہے ہیں. ٹھیک ہے، اگرچہ بہت سارے بندے شاید اس نو پسند کرتے ہون، کئی نہ کرتے ہون، لیکن یہ بندہ پسند کرتا ہوئے یا نہ کرتا ہوئے جس دا نام لے کے وزیر اعظم پاکستان دا اس نو سلام پہنچے، اس دا سینہ چوڑا نہیں ہو جائے گا؟ کی خیال ہے؟ وہ بندہ فخر بھی کرے گا، وہ خوش بھی ہوئے گا، وہ جناب گلی گلی کوچے کوچے اپنے گھر رشتہ داراں دے اندر دسے گا کہ مینوں وزیر اعظم پاکستان دا سلام آیا ہے. حضرات گرامی، اس بندے دی خوش نصیبی دی کیا بات ہے کہ جس نو سلام کسے انسان دا نہ آئے، عرش والے رحمان دا آئے. وہ خوش نصیب کون نے جنہاں نو کدی عرشاں تو سلام آندے نے؟ وہ خوش نصیب کون نے کدی آسمانہ دی مخلوق میرے رب دے ملائکہ انہاں دے جنازے پڑھنا واسطے آندے نے؟ وہ خوش نصیب کون نے کہ کدی جناب انہاں دی میت نو غسل دین واسطے آسمان تو فرشتے آن؟ وہ خوش نصیب کون نے کہ تلاوت کرن تے انہاں دی تلاوت نو آسمانہ تے اٹھان واسطے رب دے فرشتے آن؟ وہ کون لوگ نے کہ قرآن پڑھن تے قرآن دی تلاوت سنن واسطے آسمانہ تو فرشتے آن؟ حضرات گرامی، وہ کون خوش نصیب لوگ نے؟ انہاں دی خوش قسمتی اور خوش نصیبی دے کیا کہنے کہ میرے محبوب دے پیچھے نماز پڑھ دیا ہویا ایک کلمہ بولن ربنا ولکل حمد، اس کلمے نو اٹھان واسطے بھی آسمانہ تو 30 تو زائد فرشتے آ جان. کیا خیال ہے؟ اے لوگ کون نے؟ اے جماعت کون؟ افراد کون؟ اے کیسے عظیم لوگ نے کہ حضرات گرامی جنہ دی ادامہ ویکھن آستے میرے رب دے ملائکہ، جنہ دی نماز ویکھن آستے میرے رب دے فرشتے، جو جہاد کرن تو اس جہاد دے اندر انہ دی معاونت اور نصرت کرن آستے میرے اللہ دے فرشتے آن. اے جماعت کیڑی ہے؟ افراد کیڑے نہیں؟ قوم کیڑی ہے؟ او قوم ہے جس کے بارے میرے رب ذوالجلال نے ارشاد فرمایا، اے میرے حبیب جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اے او قوم او افراد نے جنہ دے تذکرے میرے پیغمبر دی زبان تے جاری، او افراد جنہ دے تذکرے آسمان تے جاری، او افراد جنہ دے تذکرے قرآن تے جاری، حتیٰ کہ وہ لوگ نے جنہ دے تذکرے رب دی تورات دے اندر بھی جاری، عیسیٰ دی انجیل دے اندر بھی جاری. کیڑے لوگ؟ فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ذالک مثلہم. ہم ضمیر دا مرجع کون؟ بولو سارے بولو. ہم ضمیر دا مرجع کون؟ بولو محمد دے صحابہ.
ہم ضمیر دا مرجع میرے پیغمبر دے یار، پیغمبر دے حبدار، پیغمبر دے صحابہ، پیغمبر دے جانثار۔ الہ العالمین نے فرمایا ذالک مثلہم، اے میرے محبوب علیہ السلام، تیرے جڑے یار نے، تیرے جڑے خبدار، تیرے صحابہ، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم، جڑے کفار واسطے سخت، اہل ایمان آپس کے اندر بڑیاں محبتاں والے، پیار والے، اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، صحابہ کرام سجدے کر کر کے انہاں دے ماتھے تے نشان بن جاندے نے۔ دنیا والے اگر کسی نمازی دے متھے تے ایسا نشان ویکھن، کوئی پسند کر دے تے کوئی نہ پسند کر دے، میرے پروردگار عالم نے فرمایا ذالک مثلہم فی التوراۃ والانجیل، میرے پیغمبر مینوں تیرے صحابہ دے متھیاں تے لگے ہوئے نشان اتنے پیارے لگ دے نے کہ میں انہاں نشاناں دے تذکرے قرآن دے اندر بھی کیتے، ان نشاناں دے تذکرے زبور دے اندر بھی کیتے، ان نشاناں دے تذکرے تورات دے اندر بھی کیتے، ان نشاناں دے تذکرے میرے محبوب انجیل دے اندر بھی کیتے۔ اے میرے محبوب تیرے یاراں دے تذکرے صرف زمین تے جاری نہیں، عرشاں تے بھی تیرے یاراں دے تذکرے جاری، فلکاں تے تیرے یاراں دے تذکرے جاری، آسماناں تے تیرے یاراں دے تذکرے جاری، رب دی زبان تے میرے پروردگار عالم دے صحابہ دے تذکرے جاری۔ حضرات گرامی میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے تذکرے فرشتیاں دیاں زباناں تے بھی جاری، فرشتیاں دیاں زباناں تے جاری۔ رب میرے پیغمبر دے یاراں نو سلام بھیج دے، رب ذوالجلال دے فرشتے میرے پیغمبر دے یاراں نو سلام بھیج دے۔ اے دنیا کائنات دے لوگو، اگر کسی انسان دا، وزیر اعظم دا، وزیر مشیر دا تینوں اگر سلام آ جائے، تیرا سینہ فخر نال چوڑا ہو جاندے۔ صدیق دا سینہ فخر نال چوڑا کیوں نہ ہوئے؟ جنوں سمع سلام جناب جبریل امین دائے یا رب العالمین دائے۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ توڑی محبت، پیار، جذبہ، جنون، بیداری میرا رب اس نو پائیدار رکھے، قائم و دائم رکھے۔ آجی آمین ہون تے کہہ لو کوئی رولا نہیں۔ امام کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ حضرات گرامی سلام کدی عرشاں والے رحمان دائے، سلام کدی میرے پیارے رب دے فرشتیاں دائے۔ قرآن کریم اعلان فرما رہے، فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ فرمایا اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، جڑی تیری جماعت اس تے رحمتہ عرشاں والا رب نازل کر دائے۔ اے میرے محبوب علیہ السلام، جڑی تواڈی جماعت انو سلام آسمانہ تو فرشتیاں دے آندین۔ اے میرے پیغمبر جڑی تواڈی جماعت اس تے رحمتاں تے برکتاں دیاں دعاواں آسمانہ تو فرشتے کر دینے۔ حضرات گرامی میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاراں دے نال، پیغمبر دے صحابہ دے نال فرشتیاں دی محبت دیکھیے، میرے پیارے پیغمبر دے یاراں دے نال فرشتیاں دا پیار ویکھیے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نماز پڑھا رہے ہیں، میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نماز پڑھائی، میرے پیغمبر رکوع تو اٹھے، آپ نے فرمایا سمیع اللہ لمن حمیدہ۔ امام کائنات دا ایک یار میرے پیغمبر علیہ السلام دے پیچھے اونچی آواز دنال کہنے لگا ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا فی، یاد نے حمدن پڑھ لو نال، حمدن جڑے نو یاد ہے وہ پڑھ لو، جڑے نو یاد نہیں وہ کر لو، پڑھنی تے چاہیے دیئے
صحابہ کرام دا صرف چرچا ہی نہیں کرنا چاہیے، صحابہ دے طرز عمل تے بھی چلنا چاہیے. کیا خیال ہے؟ یہ دعا پڑھنے والے کون نے؟ پیغمبر دے صحابی، پیغمبر دے صحابی. آج الحمدللہ یہی دعا وہابی دی نماز دے اندر اس واسطے شامل ہے کہ پیغمبر دے صحابی نے پڑھی. میرے پیارے، میں ناراض تو نہیں ہو رہے، میں ویسے آج کل یہ جی گلاں روکیاں ہوئے نا جس وجہ تو کوئی ناراض ہو جاوے، لیکن سچی گل جدو آ جاوے کر دینی چاہیے. کی خیال ہے؟ ہاں جی آندے نے جی مٹھی ہے تہاڈی، میں سمجھ گیا. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی کی بولنے لگا، ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکن فی. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے سلام پھیرے نماز تو. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا من المتکلم آنفا. اے میرے صحابہ کرام، جس وقت میں نماز پڑھا رہا سا، جس وقت میں نماز پڑھا رہا، اے میرے صحابہ کرام اے دسو کہ میرے پیچھے کلام کس نے کیتی ہے، کلمہ کس نے بولیا ہے؟ اے دعا میرے پیغمبر نے پوچھا کیڑے صحابی نے پڑھی ہے؟ توجہ ہے. میرے دوست، میرے ساتھی قاری ندیم شہزاد صاحب، انہاں دی ایک پرچی میرے کولو آئی، وہ بھی نال حل کر دے جائیے. کی خیال ہے جی؟ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا من المتکلم، گال کس کیتی ہے، کلمہ کس نے بولیا ہے؟ یہ سوال وہی کردے نا جہدے کول علم غیب ہوئے. کی خیال ہے؟ ہاں جی، کہ بولنے والا کون ہے؟ پیغمبر نے پوچھا. کیا مطلب جس دے کول علم غیب ہوئے انہوں کون پوچھن دی لوڑ ہوندی؟ اور بولو تے صحیح، نہیں ہوندی. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من المتکلم، کلام کس نے کیتی؟ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین خاموش کہ شاید کوئی غلط جملہ بولیا گیا ہے، شاید کوئی ناگوار جملہ بولیا گیا، شاید کوئی ایسا جملہ بولیا گیا ہے جڑا امام کائنات نو پسند نہیں. صحابہ کرام تے سکتہ طاری ہو گیا ہے کہ شاید امام کائنات ناراض ہو جان. میرے پیغمبر دے یار خاموش. امام کائنات نے پھر سوال کیتا من المتکلم، اے میرے صحابہ بولو نا، میرے پیچھے یہ جملہ کس نے پڑھے ہے، اے دعا کس نے پڑھی ہے؟ میرے پیغمبر دے یار خاموش. سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم نے تیسری مرتبہ سوال کیتا، فرمایا اے میرے صحابہ جس نے بھی کلمہ بولے اس نے کوئی حرج والا، کوئی جناب نزیبہ کلمہ، کوئی ناراضگی والا، کوئی غصے والا جملہ نہیں بولیا، کلمہ نہیں بولیا جس دی وجہ تو میں محمد ناراض ہوا؟ بولو تے صحیح کہ جملہ بولنے والا کون؟ میرے پیغمبر دے یار کہنے لگا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے پیچھے ایک کلمے میں بولے، دعا میں پڑھی، اے امام کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اے جدو تسا سمی اللہ لمن حمیدہ فرمایا، میرے پیغمبر جی میری زبان چو بے ساختہ رب دیاں حمدہ دے کلمے نکل گئے، رب دیاں حمدہ دے بڑائیاں دے کبریائیاں دے کلمے نکل گئے. امام کائنات حمدن کثیرن طیبن مبارکن فی. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابی تیری زبان چو بے ساختہ اگرچہ نکلے لیکن ایک کلمے میرے رب نو اتنے پیارے آئے، اتنے محبوب لگے، ایک کلمے اللہ تبارک و تعالیٰ نو اتنے مٹھے لگے. اللہ مالک کائنات 30 تو زائد فرشتے آسمان تو زمین تے آئے تیرے کلمے اٹھان واسطے، تیرے کلمے لے جان واسطے، رب دے کول پیش کرنے واسطے. حضرات گرامی غور کیجئے، توجہ کیجئے، ایک کلمے اٹھانے والے کون؟ اللہ دے فرشتے. کلمے لے جانے والے کون؟ رب دے فرشتے. اے صحابی دے کول آنے والے کون؟ میرے رب دے فرشتے. حضرات گرامی صحابی دی جدو زبان جنبش کر دیے، حرکت کر دیے، صحابی دی زبان چو جدو کوئی کلمات نکل دینا، او کلمات اٹھان واسطے میرے اللہ دے ملائکہ جان دین. تائیں تے میرا پروردگار اعلان کر دے، فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما.
حضرات اکرامی غور کیجئے، آسمانہ تو فرشتیاں دا آنا شاید تواڈے ہاں کوئی اتنی عظیم بات نہ ہوئے، اس واسطے اس گل نو سمجھان واسطے رب ذوالجلال دے قرآن تے غور کیجئے۔ آسمانہ تو فرشتیاں دا آنا کتنی عظمت دی بات، فضیلت دی بات، لوگوں کتنی بلندیاں دی بات تے کتنی شانہ والی بات ہے۔ میرے الہ العالمین نے اعلان فرمایا، اے کائنات دے لوگوں، دنیا دے اندر رب ذوالجلال نے کیسی رات بنائی ہے، اس ایک رات دی عبادت 1000 مہینے دی عبادت نالو افضل، 88 سال دی عبادت نالو افضل۔ اگر اس رات دے اندر کسی بندے نو او رات نصیب ہو جائے، مل جائے، اور او بندہ اس رات نو اللہ دی عبادت دے اندر گزارے، رب ذوالجلال اس بندے دے سابقہ گناہاں نو معاف فرما دین دینا۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس واسطے تے خصوصی طور پہ تے امام کائنات نے اپنی لاڈلی بیوی حضرت عائشہ صدیقہ نو دعا سکھلائی، اے عائشہ اگر لیلۃ القدر دی رات مل جائے، اللہ تبارک و تعالیٰ کولو اور کچھ نہیں منگنا، ایک کوئی منگنا ہے پروردگار عالم کولو معافی منگنی ہے، بخشش منگنی ہے، الہ العالمین کولو منگنا ہے کہ اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ میرے پیارے پیغمبر اس رات دیاں عظمتاں، اس رات دیاں خوبیاں بیان فرما رہے ہیں، اللہ مالک کائنات بھی اس رات دیاں عظمتاں بیان کر رہے ہیں، تے نال ہی میرا رب فرمان دے، اے کائنات دے لوگو، اے رات اتنی عظمت والی ہے، اتنی شان والی ہے کہ غور کیجئے، توجہ کرنا، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ تین خوبیاں میرے اللہ نے اس رات دیاں بیان فرمائیاں، پھر رب نے فرمایا تو انو اس رات دی عظمت دا کیا پتا، تنزل الملائکۃ والروح۔ او کائنات دے لوگو، اے رات اتنی عظمت والی ہے، اس رات دے اندر آسمانہ تو جبریل امین بھی آندے نے، تے نال فرشتیاں دیاں جماعتاں بھی آندیاں۔ حضرات اکرامی فرشتیاں دا آنا اتنا عظمت والا، اتنا شان والا، اتنی فضیلت والا فرشتیاں دا نزول۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام فوت ہو جان تے صحابہ کرام دے جنازیاں دے اندر فرشتے آن، میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے ایک یار دا جنازہ پڑھن واسطے جا رہے ہیں۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی میرے پیارے پیغمبر نو سواری پیش کر دے، اے امام کائنات سوار ہو جائیے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے سواری واپس کر دیتی ہے، میرے پیغمبر سواری تے سوار نہیں ہوئے، سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم کے امام کائنات نے جنازہ پڑھے، جنازے تو فارغ ہوئے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو واپسی تے آپ دے کہ یار سواری پیش کر دے، میرے پیارے پیغمبر سواری تے سوار ہو جان دین۔ جدو امام کائنات سوار ہو کے مدینہ پاک دے اندر پہنچے، میرے پیغمبر دیار سوال کر دے، اے امام کائنات ایک گل میں نو سمجھ نہیں آئی، جی پوچھئے میرے صحابی، اے امام کائنات جدو تو انو جاندیاں سواری پیش کیتی، غور کیجئے جاندیاں سواری پیش کیتی، سرور کونین تسا سواری قبول نہ کیتی، سواری تے سوار نہ ہوئے، لیکن اے امام کائنات جدو واپس آئے سواری پیش کیتی ہے، سواری قبول بھی کر لئی تے سواری تے سوار بھی ہو گئے۔ امام کائنات جاندیاں سواری قبول نہ کیتی، آندیاں سواری قبول کر لئی، سرور کونین دے اندر حکمت کیا ہے، نکتہ کیا ہے، وجہ کیا ہے، سبب کیا ہے؟ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ کرام جدو میں جا رہا سا جنازہ پڑھنے واسطے تے میں اس واسطے سواری قبول نہ کیتی کیونکہ میرے یار دے جنازے دے اندر رب دے فرشتے بھی شریک سن۔ توجہ ہے؟ میرے صحابی دے جنازے دے اندر اللہ دے فرشتے بھی آئے ہوئے سن۔ میرے پیغمبر نے فرمایا کہ میرے جانثار دے جنازے دے اندر آسمانہ تو رب دے ملائکہ نوری فرشتے میرے یار دے جنازے دے اندر آئے ہوئے سن۔ اے میرے صحابہ کرام اس دے جنازے دے اندر مالک کائنات دے فرشتے پیدل چل رہے سن تے میں محمد نے پسند نہیں کیتا، رب دے فرشتے پیدل چلن تے محمد
پاک سواری تے سوار ہو جان. حضرات گرامی پیغمبر دے یار اتنی عظمت والے انہاں دے جنازیاں دے اندر آسماناں تو فرشتے آن. هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما. حضرات گرامی غور کیجئے میرے پیغمبر دے یارانو جنازے دے اندر بھی آئے. میرے پیغمبر دے یارانو غسل دین واسطے بھی آسمانہ تو فرشتے آن. امام کائنات صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی ہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے غزوے دا اعلان فرمایا ہے, جہاد دا اعلان فرمایا ہے. امام کائنات دے صحابی آج ہی شادی ہوئی ہے سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی دی پہلی رات ہے. میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے اعلان سنے دوڑ کے پیغمبر دی فوج دے اندر شامل ہو گئے. امام کائنات دے لشکر دے اندر شامل ہو گیا. لوگوں غزوہ ہویا ہے, لڑائی ہوئی ہے. میرے پیغمبر دا اے صحابی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ غزوے دے اندر شریک ہو چکے, جہاد کیتے شہید ہو گئے. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام میت نو اٹھا کے میرے پیارے پیغمبر دے کول لے کے آئے. ایویں محسوس ہویا حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ نو غسل دیتا جا رہے ہیں. میرے پیارے پیغمبر دے دین تے شریعت نو جاننے والو یاد رکھیے کہ شہید واسطے غسل نہیں ہے. میرے پیغمبر نے اپنے کسے صحابی نو غسل دیتا بھی نہیں, کسے شہید نو. لیکن آج حضرت حنزلہ نو غسل کیوں دیتا جا رہے؟ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ حنزلہ دی بیوی کو لو سوال کرو. سوال ہویا نبی کائنات جدو تہاڈا اعلان حنزلہ دے کناں چ پیاں جہاد دا, اللہ اکبر, پھر مومن دی شان کی ہوندی ہے, مومن دی عظمت کی ہو جاندی ہے. نہیں ہوندی میں گھروں پوچھا وہاں مولوی صاحب کو لو پوچھ لئیے, پہلے وہ مدرسیوں اپنے تحقیق تسلی کرا لئیے, مفتی صاحب دی سٹیمپ لوانی ہے, امام صاحب نو پوچھنا ہے نہیں. وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنًا اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. فرمایا کہ جدو رب دا فیصلہ آ جائے, او دے رسول دا فیصلہ آ جائے, پھر مومن واسطے کوئی اختیار نہیں, نہ ترمیم دا, نہ تنسیخ دا, نہ تبدیلی دا, نہ ڈھیل دا. اے سرور کونین جدو میرے سرتاج دے کناں چ اعلان پہ آئے, امام کائنات جہاد دا اعلان فرما چکے نا. حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے تہاڈی فوج دے اندر لشکر دے اندر شامل ہو گئے. اے امام کائنات تے میرے حنزلہ تے غسل واجب ہو چکیا سی, جلدی دے اندر غسل بھی نہیں کیتا, بھی جہاد کر کے لڑائی کر کے اوتھے غسل کر لوانگا تے حنزلہ شہید ہو گئے. میرے پیارے پیغمبر نے فرمایا کہ یہی وجہ ہے جس وجہ تو حنزلہ نو غسل دین واسطے آسمانہ تو رب دے فرشتے آئے. لوگوں میرے پیغمبر دے یار جنہ دے جنازیاں دے اندر رب دے فرشتے, جنہ نو سلام بھیجنے والے رب دے فرشتے, میرے پیغمبر دے یار لوگوں جنہ واسطے جنہ دے جناب غسل واسطے اللہ دے فرشتے آن. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما امین آ گئے. فرمایا پیارے پیغمبر حاضی خدیجہ معہا اناؤن فیہ طعام او شراب او ادام. اے امام کائنات تھوڑی دیر تک تہاڈی مجلس دے اندر ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا تشریف لے آن گیا. اے پیارے پیغمبر جی میں جبریل نے انہاں دے ہاتھ دے اندر ایک برتن ویکھے, لیکن برتن دے اندر کیا ہے؟ فی اللہ دے پیغمبر برتن دے
अंदर क्या है मैनू इलम नहीं, बर्तन दे अंदर खाना है जिबरील फरमाते ने मैनू इलम नहीं, बर्तन दे अंदर पानी है जिबरील फरमाते ने मैनू पता। उची बोलो जिन्हां दा अकीदा है। जिबरील फरमाते ने मैनू पता नहीं। ए इमाम कायनात बर्तन दे अंदर सालन है जिबरील फरमाते ने मैनू पता नहीं। लेकिन कमाल जावा पाकिस्तान दे मौलवियां ते, पाकिस्तान दे पीरां ते, जिन्हां कौन जानदे न ला यालमुल गैब इल्लल्लाह। गैब कौन जानते ने? अल्लाह जानते हैं। गैब कौन जानने वाला है? अल्लाह। हजरत गिरामी इल्मे गैब ना किसी पैगंबर कोल, ना किसी नबी कोल, ना किसी वली कोल, हत्ता के नबियां दे कोल वही ले आने वाले जिबरील अमीन। इल्मे गैब उन्हां दे कोल भी नहीं। लेकिन इत्थे कमाल ही हो गई है। हजरत मौलाना सईद उल्फत साहब उन्हें बड़ी प्यारी गल समझाई है अजकल के मुआशरे नूं। उन्हें कहा जिहड़े गैब के दावे करने वाले ना, इंज दे एक फस गया फैसलाबाद के नेड़े, ते ओहदे नाल बनी की उन्हें नज़म के अंदर सुनाई। कहन लगे इहो ਜਿਹੇ नहीं काम होंदे नेकां ते शहीदां दे, इहो जिहा पीर एक आ गया मुरीदां दे। इज्जत बनी हुई सी पर आप ही गवा लई, थोड़ी जी ने मिट्टी लैके सिर विच पा लई। मुरीदनी दी नज़र हुण पीर वाल गई है, कहंदी तुहाडे सिर विच मिट्टी कित्थों पई है? पीर कहंदा की मैं दसां, बड़ी दूर गया सां, 200 मील दूर इत्थों वेखदा मैं पिया सां, बेड़ा है सी फसिया मुरीद एक मेरे दा, चारा नहीं सी चलदा तूफान विच घेरे दा, बेड़ा बन्ने लान लई मैं इथों उथे गया सा, उथों मिट्टी सिर पई, मैं हुणे ही आंदा पिया वां। ऐ हुणे समझ आई गल आ रही है ना जी? इहदा सराइकी मैं तर्जुमा नहीं कर सकदा, इंशाअल्लाह शेख साहब फरमा देणगे। बेड़ा बन्ने लान लई मैं इथों उथे गया वां, उथों मिट्टी सिर पई, मैं हुणे ही आंदा पिया वां। मुरीदनी ने कहा कोई गल अजमावांगी, यकीन फिर पीर दी करामत ते ले आवांगी। समझ आइए? तुसी मुरीदां वर्गे ना बनो, मुरीदनी वर्गे बनो। उंज दी मुरीदनी, इंज दी मुरीदनी नहीं, उंज दी मुरीदनी जिहड़ी आंदी है कोई शे वेख के फिर यकीन करना है। एवें उच्ची बोलो, बगैर दलील दे यकीन करना, ਇਹਦਾ मतलब है पीर जिथे फसिया मुरीदनी कौन सी? भाभी होनी कोई। कहंदी कि मुरीदनी ने कहा कोई गल अजमावांगी, यकीन फिर पीर दी करामत ते लियावांगी। वेखो हुण मुरीदनी किवें अजमांदी है, छेती छेती करके ते सेवियां पकांदी है। सेवियां पका के थाली विच पाईयां ने, थल्ले सटी खंड उत्ते सेवियां सजाईयां ने, ते थाली विच पा के रख दी अगी। कहंदी खाओ पीर जी। पीर हुण थाली वाल बिट बिट तकदा, मिठियों बगैर भला खा किवें सकदा? हाँ जी, पीर नूं शुगर ते नहीं सी। शुगर वाला बंदा फिर भी आदी हो जाता फिक्कियां सेवियां खाण दा। पीर हले माशाअल्लाह हट्टा कट्टा सी, मुरीदां दा सारा माल खावे, जिहड़ा उहनूं शुगर हो सकती है? नहीं हो सकती। कल हजरत मौलाना कारी यासीन साहब बड़ा खूबसूरत बयान फरमा रहे थे, पीर ते इज्जत। उन्हें कहा भी इन्हां दे पीछे ना लगो, ना ते इज्जत जाती रहेगी। मैं क्या इज्जत घरों ही जाती रहेगी, इन्हां दे पीछे ना पवो, यकीन ना करो, यकीन अल्लाह दी तौहीद ते करो, वरना इज्जत बंदे दी नहीं, इज्जत रात दी तरीकी दे अंदर पीर घरों ही लैके चला जाएगा। फिर कहोगे जाली पीर, फिर कहोगे जाली। कह लगी थाली अगे रख के ते कहंदी खाओ पीर जी, की गल अज तुसी होए दिलगीर जी? पीर कहंदा भुल गई, ख्याल तेनू आया नहीं, खावां किवें सेवियां, मिठा ते तू पाया नहीं। मुरीदनी ने किया पहुंच वेख लई हजूर दी, हुणे बैठा 10-10 200 मील दूर दी, थल्ले पई चीनी दा नहीं पता तेनू चलिया, उठो तेरे पीर दी सती पीढ़ी। इंज दे गैबदान ने, इवें दे गैबदान। मैं बस च बैठा, एक आ गया लोहे कुरानी चाके के लीजिए जी हजरत जी। मैं क्या है? कहते घर में मकान में खैरो बरकत आ जाएगी, माला माल हो जाएंगे, तंगियां दूर हो जाएंगी, परेशानियां दूर हो जाएंगी, गम दूर हो जाएंगे, औलादें आ जाएंगी, रेल पेल हो जाएगी माल दौलत की। मैं क्या किन्ने लैन नाल? कहते एक ले लें एक। मैं क्या तेरे कोल किन्ने? आंदा 35 हैं। तू 35 चक के मैं क्या बसां धक्के खांदा फिरना? 35 चुक के बसां च धक्के खाना है? साडे इक्को नाल ही सारे काम सीधे। थोड़ा अकल का इस्तेमाल कीजिए, अकल का इस्तेमाल करो, शऊर कीजिए, तवज्जो कीजिए। हजरात गिरामी पीर ने मेरे मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हां कोल जदों भी कोई आया है ना, मेरे पैगंबर ने खुद अपने कोलों नवाजे, इमाम कायनात ने खर्च किया है, घरों खिलाया है। पीर वो नहीं होंदा जिहदी नज़र हर टाइम मुरीद दी जेब ते होवे। साडा भेरा शरीफ है, शरीफ तो नहीं है ना, जो मशहूर हो गया भेरा। उत्थों दे गद्दी नशीन
बड़े अरसे दराज तो इलैक्शन लड़ते ने और इलैक्शन के मौके ते गली गली कूचे कूचे हर दरवाजे ते जी असी इलैक्शन च खड़े हाँ, वोट पाओ वोट पाओ वोट पाओ। शाह जी का उत्थे बयान इलैक्शन के दिनों च उस दौरानियों च उस हल्के च फरमाते ने भी इतनी गल ते दसो कि तुसी जदों वोट मंगण वास्ते तुहाडे दरवाजे ते आंदे जिन्हों 5 साल मुश्किल कुशा तुसी आंदे हो, इलैक्शन के मौके ते क्यों नहीं जे पुछदे भी पीर जी तुसी ते मुश्किल कुशा हो, वोट मंगण की लोड़ किहड़ी है, कुन कहने ते तुसी MNA बन जाना। की ख्याल है जी? तो गौर तो कीजिए, साडे पूरे एरिए जेड़े गली गली कूचे तुहाडे कोल जनाब नजराने कुक्कड़ मुर्गियां वोट हर चीज मंगते हैं, तुसी आंदे हो करनी वाले धरनी वाले। हकीकत ये वे कि अगर दीन इजाजत देंदा तो मैं तुहानू कहां तुसी पीरां दे मुश्किल कुशा हो, हर मुश्किल तुसी दूर कर दे हो। पीर दी गड्डी च पेट्रोल पवाण वाले तुसी, पीर दी जेब च पेट्रोल पवाण वाले तुसी, पीर दे प्याज भेजण वाले तुसी, आलू पहुंचाण वाले तुसी, शहद खवाण वाले, हाँ जी वो तुसी हो सारे। तो मेरे प्यारे महबूब जिब्रील अमीन फरमाते हैं बर्तन में क्या है पता नहीं है, इस वास्ते इल्मे गैब किदे कोल है? अल्लाह कोल। हाजत रवा कौन है? मुश्किल कुशा कौन है? बिगड़ी बनाने वाला कौन है? अगर तुहाडे जिस्म दा एक वाल गिर जाए ना, तुसी कहो दुनिया कायनात दी कोई ताकत वापस लगा देवे, मैं ना पूरे करनी धरनी वाले जमा हो जान, एक वाल भी वापस लाण दी किसे च जुर्रत बोलो। कुदरत वल्लों हो जावे एक अख काणी, अल्लाह करे तुहाडी किसे दी ना होवे, सारियां दोवें बहाल रहन, लेकिन ओदी जिन्हों हक नजर नहीं आ रहा बिल फर्ज हो जाए। कुदरत वल्लों हो जावे एक अख काणी, जमा हो के आ जावे पीरां दी डौणी, दुनिया दे पीरां दा लग जावे मेला, जोर लगावे अकेला अकेला, कदी बन सकेगा ना एक अख दा डेला, जे कोई नकली डेला बना भी लवेगा ओदे चो कदी नजर नहीं आवेगा। पर जिस रब ने तेनू ए सब कुछ अताया, तू एहसान ओदे दा की मुल पाया। ओदे माशाअल्लाह माइक दो होंदे ना ते मैं एक अपने दोस्त नूं दे देना सी, रल के तकरीर करनी सी, हकदार ने इस चीज के। मेरे प्यारे पैगंबर जिब्रील अमीन फरमांदे ने बर्तन दे अंदर क्या है सरवरे कौनैन मेरे इल्म दे अंदर नहीं। जी जिब्रील अमीन फरमाइए, फरमाया अल्लाह दे पैगंबर कर्ज करना चाहना, दरखास्त करना चाहना, ऐ इमाम कायनात जदों उम्मुल मोमिनीन सैयदा खदीजा, मां मानदे हो सैयदा खदीजा, मानदे हो जी, मानदे हो ना को क्यों मोमिना दी मां। अल्लाह मालिक कायनात ने ऐलान फरमाया, इलाहुल आलमीन ने फरमाया अन्नबिय्यु औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम व अज़वाजुहु व अज़वाजुहु व अज़वाजुहु उम्महातुहुम। मेरे रब ने फरमाया कि अज़वाज मेरे पैगंबर दियां, बीवियां मेरे पैगंबर दियां, मावां ने मुमिनीन दियां। एक बंदे ने रौला पा दिता, कहने लगा कि मैं ऐशा नु मां नहीं मानदा, मैं क्या तेनू मनना भी नहीं चाहिए। कहने लगा ओ क्यों? मैं क्या रब ने फरमाया कि मोमिना दी मां है बेईमान दी नहीं, मोमिना दी मां है बेईमान दी नहीं है। उम्मुल मोमिनीन सैयदा खदीजतुल कुबरा तशरीफ ले आ रही ने। ऐ सरवरे कौनैन जदों पहुंचन ना जिब्रील अमीन फरमांदे ने कि इलाहुल आलमीन ते महबूब पैगंबर अम्मी खदीजतुल कुबरा नू रब दा भी सलाम कहना ते जिब्रील दा भी सलाम कहना। हुवल्लज़ी युसल्ली अलैकुम व मलाइकतुहु लियुखरिजकुम मिनज़्ज़ुलुमाति इलन-नूर व कान बिल मुमिनीना रहीमा। आखिरी हदीस मुबारक सुनिए, मैं बात खत्म कराम। मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने, नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे साहबे सैयदना सिद्दीक़ अकबर रज़ियल्लाहु तआला अन्हु दे नाल एक बंदे दा झगड़ा
ہو گیا ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خاموشی دے نال کھڑے نے. اے بندہ میرے صدیق نو گالیاں نکال رہے ہیں. امام کائنات بھی کھڑے اے منظر ویکھی جا رہے ہیں. میرے پیغمبر صدیق دا حوصلہ ویکھ رہے ہیں, صدیق دی برداشت ویکھ رہے ہیں, صدیق دا صبر ویکھ رہے ہیں. امام کائنات صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب علیہ السلام ویکھ رہے ہیں. مندہ گالیاں نکال رہے ہیں. حضرت صدیق خاموشی دے نال برداشت فرما رہے ہیں. حتیٰ کہ غصہ آ گیا سیدنا صدیق نو, ناراضگی ہو گئی سیدنا صدیق نو. صبر جواب دے گیا میرے سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ دام. تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اس بندے نو جواب دینا شروع کیتا. جدو جواب دینا شروع کیتے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مجلس چھوڑ کے چلے گئے, جگہ چھوڑ کے چلے گئے. اس جگہ تو امام کائنات روانہ ہو گئے, چلے گئے. میرے پیارے پیغمبر جدو چلے گئے نا تے تھوڑی دیر تو بعد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے پیارے پیغمبر دے کول آئے. کہنے لگے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں ایک گل سمجھ نہیں آئی. صدیق کیڑی بات سمجھ نہیں آئی؟ توجہ میرے حل کرو. جے پکھا چلان دا شوق ہے تے آجو چلا لو سارے. ہاں جی تشریف لے آؤ. پھر توجہ میری طرف آخری بات تے غور کیجئے. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں یہ بات سمجھ نہیں آئی. وہ بندہ گالاں دیندا رہیا, میں خاموش رہیا. برا بھلا کہندا رہیا, میں خاموش رہیا. اے امام کائنات تساں خاموشی دے نال منظر ویندے رہے. اے سرور کونین جدو صدیق نے اپنے ٹیلنٹ دا اظہار کیتا, اے پیارے پیغمبر جدو صدیق نے اپنے جواب دین دا آغاز کیتا, اے محبوب کائنات جدو میں اپنی زبان تے لباں نو حرکت دیتی ہے نا جواب دین واسطے, میرے پیارے محبوب تسی جگہ چھوڑ کے آ گئے, سرور کونین اتھوں روانہ ہو گئے. اے پیارے پیغمبر جب تک بندہ صدیق نو برا بھلا کہندا رہیا تساں سن دے رہے, تے جدو صدیق دے جواب دین دیاں واریاں آئیاں پیارے پیغمبر تساں کیوں چلے گئے؟ میرا اے سوال ہے, میرے جواب دی واری کیوں چلے گئے؟ توجہ کیجئے. میرے پیارے پیغمبر نے فرمایا صدیق او بندہ برا بھلا کہہ رہا سی, برا بھلا کہہ رہا, سخت الفاظ بول رہا, لیکن جب تک تسا خاموش رہے اپنا دفاع نہیں کیتا, جواب نہیں دیتا. اے صدیق اس گالی دینے والے نو جواب رب دے فرشتے دے رہے سن, تہاڈا دفاع رب دے فرشتے کر رہے سن. تے جدو تسا اپنا جواب دینا شروع کیتا رب دے فرشتے بھی چلے گئے تے رب دا نبی بھی چلا گیا. غور کیجئے, توجہ فرماؤ. حدیث مبارکہ دے آخری جملے تے میرے پیغمبر نے کیا فرمایا؟ صدیق وہ گالیاں نکال رہا تھا, وہ برا بھلا کہہ رہا تھا, سب و شتم کر رہا تھا, وہ جرا کر رہا تھا, وہ جناب صدیق اکبر آپ کے اوپر سخت الفاظ کہہ رہا تھا, لیکن جب تک تم خاموش تھے صدیق تمہیں علم نہیں ہے کہ تمہارے دفاع کے لیے رب نے آسمان سے فرشتے بھیج دیے تھے. آج اہل الحدیث کے نوجوانوں, اہل سنت کے نوجوانوں, میرا یہ عقیدہ ہے, میرا یہ مسلک ہے, اس حدیث مبارکہ سے واضح ہوتا ہے کہ جب بھی صدیق کو گالی دی جاتی ہے صدیق آج اپنا دفاع نہیں کر سکتے, کیونکہ صدیق تو اس دنیا سے چلے گئے ہیں. جب گالی صدیق کو دی جاتی ہے صدیق خاموش ہیں, لیکن میرا یقین ہے, میرا ایمان ہے, جہاں صدیق کا دفاع کرنے کے لیے سرگودا کے علماء میدان میں آئے, صدیق کا دفاع کرنے کے لیے جلال پور کے خطبہ میدان میں آئے, صدیق کا دفاع کرنے کے لیے علامہ شہید کے بیٹے میدان میں آئے, صدیق کا دفاع کرنے کے لیے دیوبندی اور بریلوی میدان میں آئے, صدیق کا دفاع کرنے کے لیے کراچی کے غیور مسلمان میدان میں آئے, صدیق کا دفاع کرنے کے لیے فیصل آباد کے غیرت مند میدان میں آئے, صدیق کا دفاع کرنے کے لیے اسلام آباد کے حمیت اور غیرت والے میدان میں آئے, صدیق کا دفاع کرنے والے کے لیے سرگودا سیالکوٹ کے لوگ میدان میں آئے, صدیق
सिद्दीक का दिफा करने के लिए मुल्तान के गयूर लोग मैदान में आए। हजरत ग्रामी सिद्दीक का दिफा करने के लिए जहां मैं जैसे इन उलमा जैसे लोग मैदान में आते हैं, जब सिद्दीक खामोश है, सिद्दीक को जब कोई अलवी गाली निकालते हैं, सिद्दीक को जब कोई राफसी गाली निकालता है, सिद्दीक को जब कोई मलंग गाली निकालता है, सिद्दीक को जब कोई भंगी गाली निकालता है, सिद्दीक को जब कोई दयूस गाली निकालता है, सिद्दीक को जनाब कोई जब कायनात का राफसी गाली निकालता है, हम मैदान में बाद में आते हैं। सिद्दीक का दिफा करने के लिए रब मैदान में पहले आता है, रब के फरिश्ते मैदान में पहले आते हैं। اور میں آخری پیغام دینا چاہتا ہوں اپنے علاقے کو، میں الحمدللہ باقی کسی بھی جگہ پہ مصلحت کا اعلان کر سکتا ہوں، لیکن الحمدللہ یہ میرا علاقہ ہے، یہاں حق ڈنکے کی چوٹ بیان ہوگا۔ ہم نے بڑی مصلحت دیکھ لی ہے، جب بھی ہم نے مصلحت مداحنت صلح کی کوشش کی ہے، ہمارے عقائد کو روندا گیا، صحابہ کرام کو گالیاں نکالی گئیں۔ اب اہل السنہ کے غیور نوجوانوں، میری آپ سے اپیل ہے، صحابہ کے دفاع کے لیے، صدیق کی عظمت کے لیے، فاروق کی عدالت کے لیے، عثمان کے حیا کے لیے، علی کی غیرت کے لیے، طلحہ زبیر کی مدح کے لیے، پیغمبر کے صحابہ کی الفت کے لیے، میرے نبی کے یاروں کی ناموس کے لیے، واللہ اب کوئی مداحنت کا مظاہرہ نہیں کرنا، غیرت کے ساتھ میدان میں آؤ، جرأت کے ساتھ میدان میں آؤ، حوصلے کے ساتھ میدان میں آؤ۔ رب ذوالجلال کی قسم ہے، یہ قطعاً نہیں ہوگا کہ تم میدان میں آؤ گے ہم پیچھے رہیں گے۔ رب ذوالجلال کی قسم ہے، جذبات کی بات نہیں ہے، حقیقت کی بات کر رہا ہوں۔ تمہارا پسینہ بعد میں بہے گا، ہمارا خون پہلے بہے گا انشاءاللہ۔ اور غور اور آخری بات توجہ کے ساتھ سنیے، میرے اکابر پر، میرے علماء پر جھوٹی ایف آئی آریں کاٹی جا رہی ہیں، میرے علماء کرام کو بلا وجہ راستوں سے اغوا کر کے ہفتہ 15 دن نامعلوم مقامات پہ رکھا جاتا ہے۔ تم یہ سوچتے ہو کہ ہم دفاع صحابہ کی تحریک سے پیچھے ہٹ جائیں گے، تمہاری خیام خیالی ہے، یہ تمہاری غلط سوچ ہے، تمہاری خام خیالی ہے۔ ہم جھکنے والے ہوتے تب جھک جاتے جب ہم نے علامہ شہید کا جنازہ اٹھایا، ہم جھکنے والے ہوتے تب جھک جاتے جب میرے یزدانی شہید کو 17 خنجر لگے، ہم جھکنے والے ہوتے تب جھک جاتے جب حضرت جھنگوی شہید نے اپنی جان کا نذرانہ پیش کیا، ہم جھکنے والے ہوتے تب جھک جاتے جب حضرت عبدالخالق قدوسی، محمد خان نجیب شہید اور حضرت ڈاکٹر عبدالرشید اظہر کے ہم نے نعشے اٹھائے۔ ہم جھکنے والے نہیں، دبنے والے نہیں۔ اگر جھکنے والے ہوتے تو کبھی میرے اکابر دارالحدیث محمدیہ جلال پور پیر والا عین میدان میں محرم الحرام میں دفاع صحابہ کا سٹیج نہ لگایا کرتے۔ میری اللہ تعالیٰ تہاڈی زندگی کرے۔ ویسے مینوں تسی پہلے نہیں لگ رہے سو کہ اہل حدیث ہو،
ہے وہ کیونکہ جی جی مینو اگلی گل تے کرن دیو گل تے سنو مینو کرن تے دیو نا وہ اہل حدیث نے کوئی مینو اس گل تے شک نہیں لیکن جیڑی اہل حدیث دی علامت ہے کی خیال ہے اے انشاءاللہ تعالی آج میرے نال وعدہ کرن گے ہو گیا انشاءاللہ جی وہ پتہ ہے سمجھ آ گئی ہوں یہاں بڑے نعرے مار لے یہاں دے حق چ ادھروں نعرہ بجنا چاہیے میرے دوستوں اور بزرگوں یاد رکھیے ساڑی جماعت دے ساڑے محسن مربی استاد محدث جلال پوری حضرت مولانا علامہ شیخ سلطان محمود رحمہ اللہ تعالی اور انہوں دے جانشین حضرت مولانا محمد رفیق الاسری حافظہ اللہ تعالی اگرچہ انہوں دا انداز بڑا ہی دھیمے لیکن انہوں دی سوچ اور فکر اپنے مسلک واسطے غیرت تے مبنی ہے لہذا جس جگہ تے بھی شرک بدعات رفض اور کفر دا زور ہوئے اس نو توحید اور سنت دے نال ختم کرو دفاع صحابہ اور ناموس صحابہ دی عظمت دے نال ختم کرو یہی فکر اور سوچ محدث جلال پوری رحمہ اللہ تعالی اس دنیا تے چھوڑ کے گئے اللہ تعالیٰ کو دعا ہے الہ العالمین زندہ رکھے تو اسلام تے موت عطا فرمائے تو ایمان والی آمین ثم آمین واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین اے ہن سہیں میری جماعت دے بے باک بے لوس مجاہد انتھک حضرت علامہ مفتی سمیع اللہ شاہد صاحب میں شروع گزارش کی تھی میں کہ ساری خوش نصیبی ہے کہنی بھی سارا علاقہ چھوڑ کے سرگودے ون وسیاں اگر یہ پھول لتھاں وسے